السلام علیکم بھائی جان، افتخار فلک دا صاحب بھائیاں کو سلام، اے میرے صبران والے تیتر دا بھی سلام۔ بھائی جان، اج اسی پہاڑی تے آئے ہوئے ہیں۔ اے بھائی جان، غلام علی بھائی دا تیتر اے بیٹھے نے، ماشاءاللہ ماشاءاللہ۔ اے سید عمران شاہ اے بھائی جان، اے تیتر انہاں دا ماشاءاللہ اچھے بول دے پے نے۔ اے بھائی جان، سید عمران شاہ دا تیتر اے، ماشاءاللہ ماشاءاللہ بڑا بولدا پیا۔ اے بھائی جان، صبراں والا تیتر اے، آہا۔ اے جی، خبراں والا تیتر اے، افتخار فلک دا میرا، دوواں تیتراں دا بھائی، سب کو سلام۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تیتر ٹھاٹ بنا کے کھلے ہیں پہاڑی تے۔